میری عمر بھی 15 سال ہے تو میں مسلمان بھی 15 سال توجہ ہے کئی دے سیدے نے بڑا سوال پیدا ہوا ہونا ہے ایڈی داڑھی ایڈی پا کے 15 سال ہاں میں 15 سالاں دا پاویں عمر 45 سال ہے پاویں عمر 45 سال ہے پر میری جڑی اصل زندگی مسلمانی والی ہے او 15 سال والی ہے کیڑی گل ہے جناب دے سامنے پیش کر دینا ہو سکتا ہے جناب گل سن کے ہی بدل جان میرے گھر دے اندر پروفیسر آنی سی کون سی شاید تساں میرے بیان دے اندر گل سنی بھی ہونی تے 85,000 روپیہ تنخواہ کئی دے منہ چ پانی آ گیا لاہور چ میں رہندا ساں تے لاہور دا 1 نمبر دلہ سا میں توجہ ہے سنو گل میں آدھی کفر والی زندگی دی بیان پہ کرنا کوئی پارک نہیں چھڈی گڈی نال اجازت پھرائی نہیں کوئی ہوٹل نہیں چھڈیا کوئی چمن ایس کریم والی دکان نہیں چھڈی پر قربان جاواں نہ فقیراں کو جنہ نظر کیتی ہے نہ 85 والی رہی ہے نہ 85 رہی ہے انہوں آکھا دین تے چلنے تے ٹھیک ہے انہیں آکھا میں مرنا ٹوپی والے برخے میں تو لباس نہیں ایڈا کھلا پایا جانا میں آکھا پھر تیرا راہ ہور تے میرا ہور اساں ٹھڈا مارا ہے فرمایا جتھے پاک محمد دا دین ہے اساں اس لعنت نو نہیں لینا چاہتے اساں ہن بھکھے تے مار سکنے آئے مگر پاک محمد دے دین دی خلاف ورزی نہیں کر سکتے میں پھر اس دن تو دوبارہ کلمہ پڑھیا طلاق دیتی ہے کلمہ پڑھیا مینوں مسلمان ہوئے 15 سال ہو گئے پہلی زندگی میری کفر والی گزری اعلان گل پہ کرنا اج رات نو ہر بندے دے اعمال رب دی بارگاہ پیش ہونے نے میں تھوڑے سامنے گل پہ کرنا کوئی اپنی گل منبر تے بیعت نہیں کردا میں تا پہ کرنا وا اگر ایسی متھے لگ گئی تے جان دے نبی دا دین نہ جان دے ویا شادی کیتی ہے ان پڑھ لئیے 4 رب نے 2 دھیاں تے 2 پتر دیتے نے خواجہ شفیع محمد سرکار دے جوڑیاں دے صدقے اے ایک میرا پوتر ایتھے بیٹھا سی پتہ نہیں سو گیا جوان دے نے درس جاندا ہے تے تھکیا تھکیا ہوندا ہے تاں ساڈے سفر بھی نہ کیتا سو تھک جاندا ہے اساں جے غیرت حیا والیاں گلاں کرنے آئے کیڑی وجہ نال جیسا ایڈا ترا کڈ کے بیٹھے تے کسے گل نہ بیٹھے الحمدللہ وڈیائی واسطے نہیں تیری غیرت جگان واسطے گل کرن لگیا میرے گھر دے اندر 6 مہینیاں تو ٹوپی والا برخا کنے مہینیاں تو اگر کوئی بندہ میری رن میریاں بیٹیاں بازار کسے دکان تے ثابت کر دے میرا سر وڈ کتیاں کے سڑ گڈی دے وچ بیٹھیاں اگر کوئی بندہ روڈ تے جاندیا ٹوپی والے برخے تو بغیر ٹوپی والا برخا سر تے ہوے اگر گڈی دے اندر منہ ننگا ہوے سر وڈ کتیاں کے سڑ دے سانو ایسی زندگی نہیں چاہیے ساری کمرے تے غیر ویکھے ساڈی ہوے خون ساڈا ہوے تے لچے لفنگے ویکھن سانو اے جی زندگی گوارا نہیں خدا دی قسم کر کے آنا اس معاشرے دے اندر جیون نو دل نہیں کردا اگر اسلام کے اندر اگر خودکشی حرام نہ ہوندی اساں کدے دا مر جانا سانو اے جی زندگی چاہیے نہیں رسول اللہ دی امت ہوے مولوی تے پیر برباد کرن اے قوم رولے در بدر دے دھکے کھاوے اے پیو دین لواوے ڈیوے وچ ایسی زندگی چ رہیے اسی خدا دی قسم کر کے انا مجبوری نال جیندے پھرنے اے تے جین نو دل نہیں کردا جو ماحول بن گیا ہے تاں تے کھڑی شریف دا تاجدار سڑدا سڑدا بولیا ہے